علیہ وسلم۔ بار بار کہندی اے، مینوں محمد نوں ملا دیو۔ صحابہ نبی پاک دے کول چلے گئے نیں، سوہنیا، اک عورت اے، اوہ بار بار آہندی اے، میں محمد نوں ملنا اے صلی اللہ علیہ وسلم۔ تے میرے نبی آہندے نیں، اوہنوں لے کے آؤ نا۔ جدوں لیایا گیا شیما نوں، شیما اوہ وے جیہڑے میرے نبی نوں دودھ پیایا کردی سی۔ اللہ اکبر، اللہ۔ لوریاں دے کے میرے نبی نوں دودھ پیا، اپنی ماں دے کولوں دودھ پیایا جاندا سی۔ اللہ اکبر، اللہ۔ شیما میرے نبی دی بھین لگدی اے، رضاعی بھین، دودھ دی بھین لگدی اے۔ اللہ اکبر، اللہ۔ انج کر کے میرے نبی دے سامنے لیایا گیا۔ تے میرے نبی ویکھ کے انج کر کے اوہ میرے نبی دی طرف ویکھی جاندی اے، تے میرے نبی اوہدی طرف ویکھی جاندے نیں۔ میرے نبی نے نہ پہچانیا تے اوہنے شیما نے پہچان لیا اے۔ تے شیما دیاں اکھاں دے اندروں آنسو خوشی دے آ گئے نیں۔ فرمایا، بی بی کیوں روئی جانی ایں؟ فرمایا، سوہنے محمد جی، تسی مینوں نہیں پہچانیا، میں تہانوں پہچان لیا اے۔ فرمایا، توں کون ایں؟ فرمایا، میں تہاڈی بھین شیما لگنی آں، جیہڑی تہانوں چک کے لوریاں دیا کردی سن۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی اٹھ گئے نیں، اٹھ کے اپنی موڈیاں تے جیہڑی چادر اے، غیر مسلم سی، کلمہ نہیں سی پڑھیا۔ میرے نبی اٹھ گئے نیں، میرے نبی نے اوہ چادر اتاری اے جنہوں یا ایھا المزمل آکھیا جاندا اے، یا ایھا المدثر آکھیا جاندا اے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ میرے نبی نے اپنے موڈیاں توں چادر اتاری اے، میرے نبی نے چادر اتار کے وچھا دتی اے۔ فرمایا، میریے بھیناں، میری چادر دے اُتے بہہ جا۔ صحابہ نے بڑا تعجب کیتا اے، سوہنیا، غیر مسلم اے، غیر مسلم دی عورت نوں چادر تے بٹھا دتا اے۔ فرمایا، ایہہ میری بھین اے، مینوں چک کے دودھ پیایا کردی سی، مینوں لوریاں دیا کردی سی۔ ایہہ میری بھین اے۔ سارے صحابہ نوں دس دتا اے، بھیناں نال محبت کر کے قیامت دیاں دیواراں تک آن والے لوگاں نوں سبق دے دتا اے۔ بھین نافرمان وی ہووے، بھین نال محبت دا دعویٰ میرے نبی نے دس دتا اے۔ میرے نبی دے کولوں شیما واپس جا رہی اے۔ میرے نبی نے سامان بنھ کے دتا اے، میرے نبی نے مال بنھ کے دتا اے۔ فرمایا، بھینا، لے جا، لے جا، لے جا، جدوں ختم ہوئے گا مینوں دس دئیں، میں محمد ہور دے دیاں گا۔ پتہ لگیا، بھیناں کولوں لئی دا نہیں ہوندا، بھیناں نوں دئی دا ہوندا اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، وبذی القربیٰ، اپنیاں بھیناں نال محبت کریا کرو۔ اللہ اکبر، اللہ۔ والیتامیٰ، وبذی القربیٰ والیتامیٰ، والیتامیٰ۔ بھیناں دے حقوق وی دسے نیں میرے نبی نے، تے بھراواں دے حقوق وی دسے نیں۔ ایہہ نہیں، تیرا بھرا غریب اے، ماڑا اے، تے توں اوہدے دروازے تے جانا چھڈ دیویں۔ میں بڑے بڑے اس طرح دے لوک ویکھے نیں، اللہ دی قسم اٹھا کے کہہ رہیا واں، میں بڑے بڑے لوک اس طرح دے ویکھے نیں، بھرا غریب ہو جائے تے بھرا دا دروازہ ہی چھڈ جاندے نیں۔ کیا یہ انسانیت ہے؟ یہ انسانیت نہیں، یہ انسانیت کا جنازہ ہے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ بھراواں نال پیار کریا کر، اس طرح کر جس طرح حضرت موسیٰ پیغمبر نے کیتا اے بھرا نال پیار۔ آکھو گے، قاری صاحب، ایہدی وی دلیل دیو۔ آؤ میں تہانوں دلیل دینا واں۔ موسیٰ پیغمبر نے اپنے بھرا دے نال کس طرح پیار کیتا اے۔ اللہ اکبر، اللہ، اللہ اکبر، اللہ۔ فرمایا، قال رب اشرح لی صدری ویسر لی امری۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ اللہ، مینوں کوئی وزیر دے دے۔ کون پیا دعا کردا ای؟ موسیٰ پیغمبر پئے دعا کردے نیں۔ سورۃ طٰہٰ دیاں آیتاں نیں تے گھر بہہ کے ذری پڑھیں، بھرا دے نال محبت کریا کر۔ بھرا غریب وی ہووے تے بھرا نال محبت کریا کر۔ کجھ وی نہیں ہوندا، کوئی گل نہیں، تیرے بھرا شیطان نے تیرا دروازہ چھڈ دتا اے۔ اج مزہ تاں اے، جمعہ پڑھ کے جاؤ تاں اپنے غریب بھرا دا دروازہ جا کے کھڑکا دے۔ بھراوا، اسی اپنے اک باپ توں جمے ہوئے آں، ساڈا اک باپ اے، ساڈی اک ماں اے۔ بھراوا، اسی کیوں دور دور ہو کے بہہ گئے آں؟ اللہ اکبر، اللہ۔ موسیٰ پیغمبر دعا کردے نیں، ”واجعل لی وزیرا من اہلی“، اللہ مینوں کوئی وزیر دے دے، میری اہل دے اندروں وزیر بنا دے۔ موسیٰ پیغمبر نے دعا کیتی اے، فرمایا، اللہ میرے نال کوئی ساتھی بھیج دے، میں نبوت دا دعویٰ کر بیٹھاں تے میرے واسطے آسانی ہو جائے گی۔ تے جدوں اینی کو دعا کیتی اے نا، نال ہی خیال آ گیا، میرا بھرا وی اے نا۔ ”واجعل لی وزیرا من اہلی“۔